کرا کرا ماں کا تذکرہ کرا اج تے معلوم تو تھی بلی کہہ کے بلانا لگے دے کے پار کر دینا ہاں میں بارے دا ایک واقعہ سناوا کوئی وہ بارے اندر ایک ماں تے ایک بہو اج لڑ پئیاں تے دو تے روٹیاں لاندیاں 2-4 سال پہلے تو والی گل ہے وہ بارے دے اندر بنگلہ وغیرہ دا واقعہ سجا دے ہاں ماں تے بیوی بندے دی لڑ پئیاں لڑدیاں پتر بھی گھر آ گیا کام اترائی تو وہ پہلے یہ تکیا سی بیوی فوراً اگے ہوئی کہنے لگی کہ دو کو میری جان چھڑائے گا یہ انہوں رکھنا ہی کہ پھر میں نہیں رہنا یا انہوں رکھ یا انہوں رکھ انہیں میری زندگی دوبار کر دیتی ہے میرا جینا دوبار کر دیتا ہے انہوں بتا دیتا ہے میں نہیں اس کر رہنا چاہتی نکمہ پتر کہنے لگا اے میری جان ہے کدو میری جان چھڑو گی کدو مرے گی کدو جان چھڑے گی تو رو لگ